بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا میزبان جہانگیر حسرت، پنجابی محبتاں یوٹیوب چینل تے، جنہاں دے پروپرائٹر مدثر خان بلوچ صاحب، انہاں دی خدمت وچ حاضر ہویا۔ ساڈے پاکستان دے بہت بڑا سرمایہ، بڑا ناز، پنجابی رونقاں، اس توں بعد پنجابی گلاں دے، فنکاری دے، گلوکاراں تے گلوکاری دے، جنہاں دا کہ مزاحیہ اور گائیکی وچ بہت بڑا ناں۔ اور ایہو جہے بندے سانوں بہوں کافی صدمات وچ لے جاندے ہن، لیکن ایہہ ہے بھئی امر الہی دا مننا پوندا ہے، رب دی رضا تے راضی ہونا پوندا ہے۔ لیکن حاجی منظور حسین کرلو دی موت دا دلی دکھ ہے سانوں، اور سانوں ایہہ صدمہ قطعی طور تک نہیں بھلنا۔ اور ایہہ ایسا فنکار اور ایسا گلوکار اور ایسا مزاحیہ کہ جس نے جا جا تے ہر بندے نوں، روندے بندے نوں ہی ہسایا ہے، ٹردے نوں ہی ہسایا ہے، بیٹھے نوں ہی ہسایا ہے، ستے نوں ہی ہسایا ہے۔ اور اس دی ایہہ یاد سانوں بالکل قطعی طور تک نہیں بھلنی۔ تے چاچا منظور حسین کرلو دا جی بڑا مینوں دکھ ہے اس واسطے جی، بہت دلی ہے، لیکن اس دے واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ اس دی قبر تے جوار رحمت دا نزول فرمائے۔ اور انہاں دے واسطے ایک خصوصی شعر ہے کہ تیرے ٹرن the فقط وسیب نوں نہیں، لگی ہر انسان نوں کس ہے۔ شاباش۔ لجپال ٹرن تاں سونہہ رب دی، ہوندی یار جہان نوں کس ہے۔ اور تیتھوں پھٹ کے جگ دیاں رونقاں دے، موہری ہر سلطان نوں کس ہے۔ تیری موت دی حسرت تھیں نوں نہیں، پورے پاکستان نوں کس ہے۔ واہ، واہ، واہ۔ دعا گو ہاں جی، مہربانی خان صاحب، شکریہ۔ کہ تیرے ٹرن the فقط وسیب نوں نہیں، لگی ہر انسان نوں کس ہے۔ لجپال ٹرن تاں سونہہ رب دی، ہوندی یار جہان نوں کس ہے۔ اور تیتھوں پھٹ کے جگ دیاں رونقاں دے، موہری ہر سلطان نوں کس ہے۔ تیری موت دی حسرت تھیں نوں نہیں، پورے پاکستان نوں کس ہے۔ اللہ تعالیٰ چاچے منظور حسین کرلو دی قبر تے جوار رحمت دا نزول فرمائے اور انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ آمین۔ آمین۔